جیم جوندے کی جاننے سار مویا دی تیو جانے جو مردہ ہو قبرہ دے ویچیات نا پیو تے خرچ لونے دئی اے کردہ ہو ایک بھی چھوڑا اے بھائی ماں پیو پایا اے تے تجھائے عذاب قبر دا ہوا نصیب اونا دا میرا کامل باہو بیچیڑا بیچے حیاتی مرے قرآن پاک دے اندر ارشاد فرمایا خالق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا رب فرما رہی ہے کہ موت بھی اساں پیدا کی تھی تے زندگی بھی اساں پیدا کی تھی یا اللہ زندگی تے موت کیوں پیدا کی تھی گئی فرمایا میں زندگی تے موت نو تا پیدا کیتا کہ میں ویکھاں او کون ہے جڑا میری بارگاہ دے اندر اچھے عمل لے کے آوندا ہے یعنی خالق کی کائنات نے زندگی تے موت نو ایک آزمائش رکھیا کہ میں ویکھاں اس زندگی دے وچ جا کے موت آن تو پہلے او کون ہے جڑا شیطان دی پیروی تے اپنے نفس دی پیروی کر کے گناہ کردہ لگا جا رہے ہیں تے او کون ہے جڑا قرآن پڑھ دے اللہ تے اللہ دے رسول دی تابعداری کر کے نیک اعمال کردہ لگا جا رہے ہیں یعنی زندگی تے موت ایک آزمائش رکھی کہ اے دے وچوں جڑا گزر کے امتحان نو پاس کر کے رب فرما دے کہ میں ویکھاں چنگے عمل میرے ول کون لے کے آ رہا یعنی اے زندگی تے موت ایسی آزمائش ہے کہ اے دے اندر جیڑا برے عمل کرے اپنے نفس دی پیروی کرے شیطان دی پیروی کرے معلوم ہویا کہ وہ بندہ غلطی والے جا رہا کیونکہ رب فرما دے میں بنائی تا زندگی تے موت میں ویکھاں چنگے عمل میرے کل کون لے کے آؤں دے یعنی جیڑا اپنی زندگی دے اندر چنگے عمل کردہ جا رہا وہ بندہ رب دی بارگاہ دے اندر قابل قبول ہے تو ایک جملہ اور یاد رکھو میں تے تسی زندگی تے موت دی جیڑی گھڑی ہے اے دے اندر جڑا امتحان ہے جڑا بندہ اس امتحان نو پاس کرے او دے واسطے انعام بڑا تے جیڑا اپنے نفس تے شیطان دی پیروی کردہ جا رہی ہے انہوں رب دوزخ نہیں دینا چاہتا بلکہ وہ بندہ خود جہنم ول جا رہے ہیں وہ دے اعمال انہوں لے کے جا رہے ہیں حضرت آقا عمر پاک رضی اللہ تعالیٰ نو آپ ارشاد فرما دیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر چند قیدی پیش کیتے گئے اونا قیدیاں وچ مرد بھی سن تے عورتاں بھی سن تے عورتاں وچوں ایک عورت دا بچہ گم گیا تے او عورت کدے دوڑ دی ادھر جاندی ہے کدے ادھر جاندی ہے انہوں چین نہیں آ رہا کہ میرا بچہ گم گیا ہے میں اپنا بچہ ڈھونڈ لواں حضرت آقا عمر پاک فرما دینے بڑی دیر عورت کدے ادھر دوڑ دی رہی کدے ادھر دوڑ دی رہی اخیر عورت دا بچہ مل گیا بچہ ملیا تے عورت نے بچہ پکڑیا سینے لایا چومیا تے عورت دودھ پلان لگ پئی تے حضرت آقا عمر پاک فرما دینے اے مندر میں بھی پیا ویخنا نبی کریم بھی ویخ دین سارے صحابہ بھی پہ ویخ دین تے میرے آقا فرما دینے صحابہ آج جڑی عورت دا بچہ گواچ گیا سی ہونے نو بچہ لب گیا ہے بچے نہ پیار بھی کیتا ہے بچے نو دودھ پلا رہی ہے تے
تے تہاڈا کی خیال ہے اے عورت اپنے ہتھاں نال اپنے بچے نو آگے تے سٹ دے گی؟ صحابہ نے کیتی یا رسول اللہ کیویں؟ جتنی دیر تک بچہ گم سی انہوں چین نہیں آیا، قرار نہیں آیا، سکون نہیں آیا، بچے نو ڈھونڈ دی رہی، ہن بچہ مل گیا ہے، انہیں پیار بھی کیتا ہے، بچے نو دودھ پلا رہی ہے، تے جیڑی تھوڑی جی جدائی برداشت نہیں کر سکی اپنے ہتھاں نال بچے نو دوزخ آگ وچ کیویں سٹے گی؟ میرے کریم نبی جڑا اگلا جملہ بولیا نا سنو گے تڑپ جاؤ گے۔ میرے آقا فرمائے صحابہ اینا پیار اے عورت بچے نہ نہیں کر دی جنہ پیار میرا رب اپنے بندے تے میرے امتی نال کر دے۔ یعنی اے چاند گھڑیاں بچہ ماں کو لو دور ہویا، ماں نو بچے دی جدائی برداشت نہیں ہوئی، جدو تک بچہ ملیا نہیں ماں نو قرار نہیں آیا، سکون نہیں آیا۔ میرے آقا فرمائے میرا رب اس ماں نالوں بھی زیادہ بندے مومن نہ پیار کر دے، میرے امتی نہ پیار کر دے، تے پھر ایمانداری نہ دسو اس ماں دے دل وچ بچے دی محبت کن نے پائی ہے؟ اللہ نے پائی ہے۔ تے جیڑے رب نے ماں دے دل وچ بچے دا اتنا پیار پایا ہے تے پھر اس ماں نالوں ود کے رب بندے مومن نال نبی پاک دے امتی نہ پیار کر دے، تے جے ماں اپنے بچے دا دکھ برداشت نہیں کر دی پھر رب بھی بندے مومن نو تے اپنے محبوب دے امتی نو دوزخ وچ بھیجنا نہیں چاہتا۔ کہ بس میں تے تسی ہاں جیڑے اپنے نفس تے شیطان دی پیروی کر کے خود دوزخ پر لگے جا رہے، کیونکہ رب فرما رہے ہیں میں زندگی تے موت بنائی تاں کہ میں دیکھا میری بارگاہ چ چنگے عمل کون لے کے آ رہے ہیں۔ آئیے میں اس آیت کریمہ دا ترجمہ شور کوڑ دی نگری دے تاجدار حضرت سخی سلطان باہو کو لو کراواں۔ تو عارفان سلطان فرما دے نے جی مجودے کی جان میں سار مویا دی ایتیو جانے جو مرے دا ہو قبرہ دے بیچیاں نا پیو تے خرچ لونے دئی اے گھر دا ہو ایک بھی چھوڑا اے بھائی ماں پیو پایا اے تے تجھائے عذاب قبر دا ہوا نصیب اونا دا میرا دل باہو جیڑا بچ حیاتی مرے جڑا دنیا تے رہ کے قبر دی تیاری کر کے جائے گا۔ تے اے رب فرما رہے ہیں کہ میں زندگی موت تاں بنائی ہے کہ میں دیکھا میری بارگاہ چنگے عمل کون لے کے آؤں دے۔ ہن جیڑا دنیا تے رہ کے اس امتحان نو پاس کر جائے اعمال صالحہ کروے او دا انعام کیے۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرما دے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نا ایک جنازے وچ گئے، انصاری فوت ہو گیا مدینہ پاک دے رہن والا۔ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جدو جنازے تے گئے نا تے فرماتے نے جدو جنازہ پڑھیا گیا تے انہوں قبر وچ رکھن دی باری آئی نا اجے قبر چ رکھیا نہیں کہ قبر تیار ہونے چ تھوڑی جی تاخیر دیر ہے۔ فرماتے نے میت نو قبر دے قریب رکھیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم زمین تے بیٹھ گئے۔ حضرت برا بن عازب فرماتے نے اسی بھی سرکار دے سامنے بیٹھ گئے تے ایڈی خاموشی نال بیٹھے کہ جویں ساڈے سراں تے پرندے بیٹھے۔ اسی حضور دی کول بیٹھ کے سرکار دی دید پہ کرنے ہاں تے نالے نبی پاک کو گفتگو سنن دا ارادہ رکھنے ہاں۔
تے فرماتے نے جدو حضور بیٹھ گئے اسی بھی بیٹھ گئے تے قبر بن دی ہے پئی تے قبر والے ویکھ کے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا صحابہ قبر دے عذاب کولو اللہ دی پناہ منگنی چاہیے قبر دے عذاب کولو اللہ دی بولیے بھائی قبر دے عذاب کولو اللہ دی پناہ منگنی چاہیے یہ کون کہہ رہے ہیں نبی کریم کہہ کنوں رہے اپنے صحابہ نو اونا نو کہہ رہے ہیں جنہاں نو کئی بار سامنے بٹھا کے نبی کریم نے جنت دیاں بشارتاں عطا فرمائیاں ہیں تے میں تسی کس باغ دی مولی ہیں حضور فرما رہے صحابہ قبر دے عذاب کولو اللہ دی پناہ منگنی چاہیے صحابہ فرماتے اسی حضور دی گفتگو سننے پہ اینے جملے بول کے تے میرے آقا نے فرمایا صحابہ تو انہوں میں دسانا جو تو بندے مومن دی روح نکل دیئے تے کفیت کی ہوں دیئے حال کی ہوں دے ان بندے مومن کیڑا جیڑا دنیا تے آ کے دنیا دی امتحان نو پاس کیتی بیٹھا ہے عمال نیک کیتی بیٹھا ہے عمال صالح کیتی بیٹھا ہے ان میرے نبی دسنا چاہ رہے کہ جو بندے مومن دی روح دا نکلنا وقت آوے صحابہ کفیت کی ہوتی ہے کون ہے دیوانی دے غلام ہو گیا امینہ دے لال نے فرمایا میرے آقا فرماتے صحابہ جدو بندہ مومن دا آخری ویلا قریب آجے آسمانہ تو ایک ملائکہ دی ٹولی ہوندی ہے میرے نبی فرما رہے نے آسمانہ تو ملائکہ ٹولی بنا کے ہوندے ایک جنتی کفن لے کے ہوندے میرے آقا فرماتے نے نال جنت دی خوشبو ملائکہ لے کے ہوندے جدو آسمانہ تو ملائکہ دی ٹولی ہوندی ہے پاس کھڑے ہونا والیاں نو تے نظر نہیں آؤندی میرے آقا فرماتے نے جس بندہ مومن دی روح نکلن دا وقت ہوندا ہے وہ آسمانہ تو آن والے ملائکہ دی ٹولی نو آپ ویکھدا ہے نبی کریم فرماتے پھر تھوڑی دیر بعد ملک آ جاندے وہ آ جاندے جڑا پراواں کولوں پرا لے جاندا جڑا جوان پتر دے سر تو ماں دا سایہ لے جاندے جڑا جوان اولاد دے سر تو باپ دا سایہ لے جاندے میرے آقا فرماتے ملک الموت آ کے بندہ مومن دے سرحانے کھلو جاندے سرحانے کھلو کے ملک الموت کہندا اے بندہ مومن دی روح اپنے رب دی طرف لوٹ گیا میرے آقا فرماتے پھر بندہ مومن دے جسم چ روح انج نکل دی جویں مشکیزے وچوں پانی نکلدا ہے میرے آقا فرماتے جدوں روح نکال لیندا ہے وہ روح نکال کے جڑی ملائکہ دی ٹولی جنتی کفن لے کے آوندی ہے اس روح نوں جنتی کفن وچ لپیٹیا جاندا ہے اس روح نوں جنت دی خوشبو لگائی جاندی ہے پھر بندہ مومن دی روح لے کے ملائکہ آسماناں ول جاندے نے جتھوں بھی گزردے نے فرشتیاں دی جماعت پوچھدی ہے روح لے کے جان والے ہو دسو تے صحیح کدی روح لے کے جا رہے ہو اس ویلے ملائکہ اس بندہ مومن دا نام لیندے نے او دا نام لے کے دس دے نے فلاں بن فلاں دی روح لے کے جا رہے ہیں میرے آقا فرماتے نے بندہ مومن دی روح پہلے آسمان دے جائے گی آسمان دے فرشتے دا استقبال کرنگے پھر پہلے آسمان والے اس روح دے نال دوسرے آسمان دے جانگے دوجے آسمان والے روح دے نال تیجے آسمان دے جانگے تیجے آسمان والے چوتھے آسمان دے جانگے میرے آقا فرماتے نے پھر ستائے آسمانہ دی سیر کرائی جائے گی آسمانہ دل جا کے رب دی بارگاہ تے پیش کیتا جائے گا ملائکہ کہن گے یا اللہ اے تیرا فلاں بندہ آ گئی آ تیرے فلاں بندے دی روح لے کے آیا جڑا دنیا تے رہ کے عمل نیک کردا رہی جنہیں شیطان دا آکھا نہیں منیا جنہیں اپنے نفس دا آکھا نہیں منیا یا اللہ یو دی روح لے کے آیا
جڑا تیرے آکھے لگ کے عمل چنگے کردار یا اللہ جڑا تیرے محبوب دے کہن دے نیکیاں کردار اس ویلے میرا رب فرمائے گا ہن اس بندے دی روح نو واپس زمین تے لے جاؤ کیونکہ دے گھر والے آنے جسم نو غسل دے کے انہوں کفن دے کے جنازہ پڑھ کے قبر چی اتار دیتے میرے آقا فرما دینے اور اللہ فرمائے گا اے دی روح واپس لے جاؤ جا کے دے جسم دے بیچ ڈال دیو کیونکہ میں اپنے بندے نو مٹی نال بنائے مٹی بیچ بسائے دن قیامت آیا وے گا مٹی بچوں اٹھا لوا نیک اعمال کرن دا انعام اس دنیا تے جس مقصد لئی آئے ہیں اپنے مقصد جو کامیاب ہو جاوانگے تے انعام کیے میرے آقا فرماندے نے روح انج نکلے گی جی میں مشکیزے وچوں پانی نکل دے تے پھر روح نکلن تو پہلے آسمانہ تو ملائکہ دی ٹولی جنتی کفن نال لے کے آئے گی جنتی خوشبو نال لے کے آئے گی میرے آقا فرمانے نے پھر روح نکال کے جنتی کفن چر بیٹھی جائے گی جنتی خوشبو لگائی جائے گی پہلے آسمان والے ملائکہ نال جان گے دوجے آسمان تے وہ نال جان گے تیجے آسمان تے تیسرے والے چوتھے آسمان تے ستہ آسمانہ دی سیر کرا کے رب دی بارگاہ پیش کر کے اچھا اینا وقفہ کیوں پہ ہے روح کٹ کے کدے لے گئے اینا وقفہ تا پایا کہ پچھو گھر والے کی کرن غسل دے لین کفن دے لین جنازہ پڑھ کے تے چار پائی چک کے قبرستان لے جان تے مٹی ہیٹ انہوں دفن کر دین تے حضور فرما دینے پھر کی ہوئے گا روح واپس او دے جسم میں چاہے گی تے کدے کلہ بے کے سوچئے ہی جدو روح نکل جائے گی میں تے تسی دنیا تو چلے جاوانگے گھر والے غسل کفن دے کے چار پائی چک کے قبرہ ہیٹ لے جانگے تے مٹی تھلے دب کے آکھے واپس آ جانگے موڑ روح ساڑھے جسم میں چاہی تے جدو اندھیری قبر آنکھ کھلے گی منظر کی ہوئے گا جدو اوتھی اٹھ کے بیٹھانگے پھر کی منظر ہوئے گا انہیں جنہ کامیابی حاصل کیتی ہوئے نا انہوں نے مان بڑا ہوندہ ہے انہوں نے ناز بڑا ہوندہ ہے تیرے تے میرے امام سیدی احمد رضا آلہ حضرت رحمت اللہ علیہ آپ نے اپنے مریدہ نو کیتا جمع کر کے فرمایا جدو احمد رضا دی روح نکل جائے نا تے منو غسل دے کے کفن دے کے جدو میرے جنازہ پڑھا کے چار پائی قبرستان لے جاؤ گے نا تے قبر چ رکھن تو پہلے قبر دی گہرائی ویکھیا جے احمد رضا دی قبر اینی گہری کھو دیو کہ میں قبر وچ اٹھ کے کھلو سکاں میں قبر وچ اٹھ کے مریدہ پوچھے حضور تسی اٹھ کے کی کرو گے فرمایا احمد رضا دی زندگی شراب دی اڈے تے نہیں گزری جوے دی اڈے تے نہیں گزری زنا دے اڈے تے نہیں گزری چوکا چ کھلو کے نہیں گزری میری زندگی قرآن پڑھ دیاں گزری ہے مدینے والے دا فرمان پڑھ دیاں گزری ہے تے منو ماں نے میں مر کے قبر چ جانا ہے تے کملی والے آنا ہے تے میری قبر اینی گہری کھو دیو کہ میں قبر چوٹ کے کھلوواں حضور کیوں فرمایا ساری زندگی ناتا حضور دیاں پڑھیاں نے تے میرا عشق گوارا نہیں کردا میرے آقا اون تے میں لیٹیا رواں جدو میرے نبی آنا ہے تے میں اٹھ کے اپنے آقا دا استقبال کرنا ہے میں قبر چوٹ کے اپنے نبی دا تے پھر مندر بھی تے یہی ہویا ہوئے گا نا جدو میرے آلہ حضرت مدارج کملی والے آئے ہونگے تے کون ہے دیوالی دے غلاموں میرے امام کہنے ہونگے سرور کہوں کے مالکو مولا کہوں تجھے سرور کہوں کے مالکو مولا کہوں تجھے سرور کہوں کے مالکو مولا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے باغ خلیل کا گلے زیبا کہوں تجھے تیرے تو
بس تنہائی سے ہے بری ہے راہ میرے شاہ میں کیا کیا کہوں تجھے ہے راہ میرے شاہ میں کیا کیا کہوں تجھے جدو تیرے تے میرے آقا جان لگی ہوڑگے آلہ حضرت نے دامن پکڑ لیا آئے ہوئے گا تے ہاتھ جوڑ کے آنکھیں آئے ہوئے گا اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے آقا اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے اتنی بھی جلدی کیا ہے ذرا ٹھہر جائیے ساری عمر گزار کے آئی ہے یہ گھڑی یہ انہیں جنہیں امتحان پاس کیتا ہے ہم توجہ رکھیے میرے آقا فرماندے نے پھر کی ہوئے گا روح جسم میں واپس آئے گی پھر بندہ مومن نو اٹھا کے بٹھایا جائے گا قبر دے اندر ہن میں ایک چھوٹا جو جملہ دینا چاہنا چلو کو 3 جماعتاں میں پڑھیاں نے ڈبل ایم اے تسا بھی کیتا ہونا ہے تے پیپر دین تے اسی سکول سارے جاندے رہے ہیں تے کدے انج ہویا ہوئے کہ سویرے پیپر ہوئے تے راتی پیپر لیک ہو جائے کہ فلانا سوال ہونا ہے انج نہیں ہوندا اچانک اتھے جا کے پتہ لگتا ہے جی آ سوال ہے تے آ جواب دینا ہے لیکن واہ مدینے والے تیریاں کرم نوازیاں واہ سونے تیریاں مہربانیاں جیڑا پرچا مرن تو بعد قبر چ لیک ہونا سی نا 1400 سال پہلے ہی جیڑا پرچا قبر تے وچ جا کے آنا ہے میرے نبی نے 1400 سال پہلے سوال بھی دس دیتے نے تے میرے آقا نے جواب بھی دس دیتے نے انہوں حضور فرمایا بندہ مومن اٹھایا جائے گا اٹھا کے بٹھا کے ملائکہ پوچھن کے مر ربو کا رب کونی تے بندہ مومن آکھے گا ربی اللہ میرا رب اللہ تے پوچھا جائے گا ماں دینوں کا دین کیا آکھے گا دین الاسلام میرا دین اسلام ہے حضور فرماندے نے پھر میں جاواں گا بندہ مومن دی قبر ہے میں جاواں گا بندہ مومن دی قبر ہے تے میں سامنے ہوں گا تے ملائکہ این اشارہ کرن گے آکھن کے ما کنتا تقولو فی حق حاضر رجل 10 دنیا تے اس ہستی دے بارے کی کہندہ رہے ہیں تے میرے آقا فرماندے نے بندہ مومن آکھے گا ہوا رسول اللہ اے تے میرے آقا نے اے تے رسول پاک نے اے تے میرے نبی نے حضور فرماتے نے جو بندے مومن اینے جواب دے لوے گا نا تے پھر رب ملائکہ نو پوچھے گا کی آکھیا میرے بندے یا اللہ تیرے بندے آ سوال دا آ جواب دیتا ہے رب فرمائے گا جو پہ کہندہ ہے نا سچ پہ کہندہ ہے اللہ ہون انعام کیے فرمائے اے دی قبر دے اندر نہ جنتی بستر بچھا دیو بچھوڑا بچھا دیو جنتی بستر بچ جائے گا فرمائے پھر جنت دیا کھڑکیاں کھول دیو ہون اینو جنت دیا ٹھنڈیاں ہواواں بھی یون دیو میرے کریم نبی فرماندے نے پھر سارا مندر ہوئے گا نا ملائکہ چلے جان گے تھوڑی دیر گزرے گی ایک سونی صورت والا دا قبر پھر آئے گا تے بندے مومن ویکھے گا اونوں آکھے گا جانیا لگنا ہے پہچانیا لگنا ہے اپنا تعارف تے کرا میرے آقا فرماندے نے پھر وہ سونی صورت والا انج تعارف کرائے گا بندے مومن پریشان نہ ہو حیران نہ ہو میں تیرا او نیک عمل ہاں جیڑا تو دنیا تے کردہ رہے میں تیرا او نیک عمل ہاں جیڑا تو دنیا تے کردہ رہے ہیں تو بھائی اسی آئے امتحان دیں لیکن بندے ایتھے آ کے بھول گئے کہ اسی صدا رہنا ہے اسی نہیں جانا لیکن پتہ نہیں یہ چاند گھڑیاں دا امتحان ہے ساڑھا بندے سمجھ رہے پتہ نہیں 40 سال زندگی ہے 50 سال زندگی ہے 100 سال زندگی ہے 90 سال زندگی ہے 120 سال زندگی ہے پر انسان نو پتہ نہیں ایک کفن دی خاطر سفر پہ کر رہا ہے تو وہ بھی قسمت نہ لبدا ہے جدو پیدا ہویا جسم تے کپڑا
नहीं। तो ये जिन्ना भी सफर पिया कर रहा है ना, एक कफन दिता जा रहा, पर भाई दुआ मंगिया करो साडा साडे अमल ऐसे होण कि साडा खात्मा ईमान ते हो जाए। हजरत अबू जकरिया रहमतुल्लाह अलैह, आप का जो आखिरी वक्त आया ना, तो आपने एक सज्जन आ गया बेली, उन्हें पता लगा मेरा यार दुनिया तो तुर चला है, तो वह आखिरी वक्त है, तो बेली करीब आ गया, तो आके कहने लगा पढ़ ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। अबू जकरिया ने ना अपना चेहरा इधर कर लिया, बेली इधर आया, कहने लगा पढ़ ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। उन्होंने चेहरा इधर कर लिया, बेली सामने आया, कहने लगा पढ़ ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। कह लगे मैं नहीं कहना। बेली चुप कर गया, अखा चो अथरू आ गए, परेशान हो गया, यार बंदा तो चंगा सी, सारी जिंदगी नेकियां करता रहा, नमाज पढ़ी, रोजा रखे, हज किया, ज़कात दी, एडा नेक आदमी, पर आखिरी वक्त आया तो मैं कलमा पे पढ़ाना, पहलों इधर मुँह किया फिर इधर किया, हुण आंदा मैं नहीं कहना। सज्जन सी ना, तो यार हुंदा ही होवे जिहड़ा यार दे दुख नूं दुख समझे, जिहड़ा यार दी परेशानी नूं परेशानी समझे। ते बेली रोन लग पिया कि यार आखिरी वक्त है मेरे यार दा, पर कलमा नहीं पिया पढ़दा, मैं कुछ गल करना, ये कुछ जवाब देंदा है। सज्जन दी अखां चों अथरू आ गए, पर थोड़ी देर गुजरी ना, क्योंकि जान निकलन दा जिहड़ा लम्हा हुंदा है ना, इहो जानदा जिहदी निकलदी होवे। हजरत अबू जकरिया नूं थोड़ा जिहा फाका हासिल होया, थोड़ा जिहा आप संभले, कौन है दिवाली दे गुलाम करके नजर मारी, देखिया मेरा यार मेरे सराने पिया रोंदा है, अपने यार बल वेख के फरमाते ने यारा रोना क्यों है? यार कह लगा अबू जकरिया तेनों की दसा, मैं तेनों पहली बार आखिया कलमा पढ़ ले, ते तू अपना चेहरा दूजे पासे कर लिया, जो मैं उधर आके आखिया कलमा पढ़ ते तू चेहरा दूजे पासे कर लिया, जो मैं तीजी बार आखिया कलमा पढ़ ले, ते तू मैनू आखिया मैं नहीं कहना, मैं नहीं कहना, मैं तां पिया रोना, सारी जिंदगी दी अमल चंगे करदा रे, आखिरी वक्त कलमे दा इनकार पिया करना है। अबू जकरिया दियां अखां च अथरू आए, ते रो के कहंदा सजना रोना, आ जेड़े तीन काम कीते ने मैं तेरे नाल ते नहीं कीते, जेड़े तीन जवाब दिते ने मैं तेनों ते नहीं दिते। सज्जन कह लगा दस फिर किन्नों दिते नहीं? अबू जकरिया कह लगे मेरी जान पे निकलदी है, शैतान पानी दा प्याला लेके मेरे कोल आ गया, ते शैतान आके कह लगा अबू जकरिया पानी पीना है, ते मैं उन्होंने आखिया हाँ मैं पानी पीना है। अगो शैतान कह लगा जे पानी पी नहीं फिर कह दे कि माज़अल्लाह ईसा रब दा पुत्र है, ते मैं नहीं आखिया मैं अपना चेहरा मोड़ लिया, वो दूजे पासे पानी दा प्याला लेके आया, कह लगा पानी पीना मैं उन्होंने आखिया हाँ मैं पानी पीना है, वो मैनू कह लगा फिर कह दे ईसा रब दा पुत्र है, मैं चेहरा दूजे पासे कर लिया, पर मैं नहीं आखिया। जो तीजा वेला आया वो शैतान कह लगा पानी पीना है, मैं उन्होंने आखिया हाँ मैं पानी पीना है, वो कहता मैं पानी ते दे देना, एक बार कह दे अल्लाह है ही कोई नहीं, ते मैं उन्होंने आखिया मैं नहीं कहना, मैं नहीं कहना। ये कितने जवाब ते मैं शैतान को दिते ने। सज्जन कह लगा फिर की होया? अबू जकरिया कह लगे होना की सी, जिदों मैं इनकार कीते उन्हें पानी दा प्याला जमीन ते सुटिया ते शैतान चला गए। हुण तू मैनू कलमा पढ़ाई जा, मैं कलमा पढ़ी जावा, कलमा ते मैं पढ़ना कलमा। एक सौखा वेला नहीं जिदे ते निज़ा दा वक्त हो भी वही जानदा है, ते दुआ करया करो शाला वक्त चंगा लंघ जाए। ते ये चंगा गुजरेगा कदों? जदों साडे आमाल चंगे होणगे, अमल अच्छे होणगे। अबू जकरिया कह लगे जेड़े तीन जवाब दिते सन ना वो मैं तुहानू नहीं दिते, वो मैं किनू दिते ने?
शैतान नूं। वो मैनूं कहंदा सी मैं पानी पिया देना ते कह ईशा रब दा पुत्तर है माज़ अल्लाह, ते मैं अपना चेहरा दूजे पासे कर लिया, इधर आया मैं दूजे पासे कर लिया, ते आखिरी वार उन्हें कीता कहने लगा तू कह दे माज़ अल्लाह अल्लाह है ही नहीं, ते मैं उन्होंने आख्या मैं नहीं कहना, मैं कलमे का इनकार ते नहीं कीता, हुण तू कलमा पढ़ाई जाएगा ते मैं कलमा बोलो बोलो मैं कलमा पढ़ी जावांगा। वो दुआ मंगया करो शाला खातिमा चंगा होवे। मौलवी आकर ते गली गली जाके दुआ मंगी जदों मरा ते सोने आ जावी, जदों मरा ते सोने आ जावी, सोना मुखड़ा सोना मुखड़ा भी खा जावी, मैनू कलमा आप पढ़ा जावी, पढ़िए ला इंज नहीं यार, सारी मस्जिद चो आवाज आनी चाहिए ला इलाहा इल्लल्लाह हक ला इलाहा इल्लल्लाह, जदों मरा ते सोने दीद होवे, ना अखियां दी मोड़ ईद होवे, जदों मरा ते सोने दीद होवे, ना अखियां दी मोड़ ईद होवे, निकले ते कलमा सीब होवे, पढ़िए ला रब फरमा रहे खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला। रब फरमांदा है मैं जिंदगी मौत तां बनाई है कि मैं वेखा चंगे अमल कौन लैके आउंदा, ते जेड़ा अमल चंगे लैके जावे फिर ओदा इनाम भी मैं तुहाडे सामने जिक्र कीता है, जेड़ा इनाम मदीने वाले माही ने बयान फरमाया है। तो भाई अमल चंगे हो ना, जान कुनी दा वक्त भी होवे ते साईं ईमान जान नहीं देंदे। साईं ईमान हजरत इमाम फखरुद्दीन राजी रहमतुल्लाह अलैह सारी जिंदगी अल्लाह अल्लाह कीती ना, आखिरी वक्त आ गया ते शैतान आके कहने लगा फखरुद्दीन दस रब नूं किवें मने। आपने फरमाया अल्लाह इको ही है, अल्लाह इको ही है। शैतान क्या लगा कोई दलील दियो, आपने दलील दी, शैतान ने दलील रद्द कर दी, क्या लगा होर दियो, आपने होर दलील दी, शैतान ने वो भी रद्द कर दी। 1 2 3 4 5 10 360 दलील दित्तियां, शैतान ने सारियां रद्द कर दित्तियां, पर जे साईं हो ना सिर ते फिर ईमान जांदा नहीं। हजरत इमाम फखरुद्दीन राजी दे पीर सन हजरत नजमुद्दीन कुबरा, ते बड़ी दूर नदी के किनारे ते वुजू पे करते आए, ते पीरा विलायत की निगाह ना वेख्या मेरे मुरीद दा ईमान शैतान लै चले, ते पीरा आवाज मारी फरमाया फखरुद्दीन शैतान नू जवाब दे मैं खुदा नू एक मनना ते बगैर दलील तो मनना, मैं खुदा नू एक मनना ते बगैर दलीलों मनना। इस वास्ते भाई ये खात्मा ईमान ते ही उदों होवेगा जदों साडी जिंदगी विच रह के साडे अमल अच्छे होणगे। अगर मैं ऐसे ही मौजू नूं लैके अगे चलदा रहा तो वक्त चूंकि काफ़ी खासा बीत गया। सुभान अल्लाह फरमाइए। मैं चूंकि बुजुर्गां दे खत्मे चेलम ते हाजिर हाँ, एक बात अर्ज करके अपनी बात नूं समेटना चाहना, ऊंचा बोलिए सुभान अल्लाह। तो भाई माँ बाप का दुनिया तो चले जाना यो जानदा है जिदा निखड़ जाए, जिदी अम्मा दुनिया तो जाए या जिदा बाबा दुनिया तो जाए। मैं चूंकि बिल्कुल छोटा जैसा 5 साल का जो मेरी वालिदा इंतकाल कर गई तो ज़्यादा वो तो होश नहीं सी, तो मैं उन जवान हो गया। अक्सर फौतकियां ते जाना, किसी बेली दी किसी सज्जन दी हरग मरग ते चले जाना, तो
ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਜਾਂਦੇ ਹੋ ਫੌਤਕੀਆਂ ਤੇ ਜਾ ਕੇ ਕੀ ਆਨੇ ਆ, ਜਿਹਦਾ ਗਿਆ ਹੋਵੇ ਨਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਉਹਦੇ ਗਲੇ ਲੱਗ ਕੇ ਆਨੇ ਅੱਲਾ ਦਾ ਹੁਕਮ, ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ, ਇੰਦੀ ਆਨੇ। ਤੇ मैं भी इंज जाना फौतकियां दे, जिहदा फोन आना यार फलाने का सज्जन बेली चला गया, फलाने का रिश्तेदार चला गया, उत्थे जाके गले लग जाना ते सीने ला के आखना अल्लाह दा हुक्म, अल्लाह दी रज़ा। पर इस जुमले दे विच जिहड़ा दर्द छुपिया है ना, उस दर्द का पता नहीं सी। ते चंद महीने पहले जो मेरे अबू फौत होए ना, ते मेरे गल लग के जो बंदे आखे ना अल्लाह दा हुक्म, ते फिर पता लगा ये जुमला कहना सौखा है ते सुनना बड़ा औखा है। जेड़ा कह रहा है ना ਉਹਦੇ वास्ते बड़ा आसान है, उस कह दिता है। ते जेड़ा बंदा जुमला सुनता होवे ना, ਉਹਦੇ वास्ते सुनना बड़ा औखा होंदा है। ते औलाद वास्ते जेड़ी शफकत बाप रखदा है ना, वो जमाने ते होर कोई नहीं रखदा। बस मैं एक अंदाज अहबाब के सामने रख के बात को खत्म करना चाहना। मैं इस दर्द को बड़े करीब तो महसूस किया है। मेरे गम में, मेरी जुदाई में मेरे अब्बा जी अल्लाह की बारगाह पेश हो गए। दिने भी रोंदे सन, रात भी रोंदे सन कि मैं पकड़िया गया, पिछे हालात तुहाडे सामने सन। एक महीना मैं अपने अब्बा जी तो दूर रहा जेल के अंदर, तो दिने भी रोना, राती भी रोना, दिमाग की नस फट गई। किसी बंदे ने कह दिता जी वो एजेंसियां ने लै जाना है, तो उन्हें मार देना है, ये हो जाना है, वो हो जाना है। तो फिर मैनू पता लगा कि जेड़ा दुख बाप रखता है ना, जेड़ी मुहब्बत बाप रखता है कि बाप कोलों अपनी औलाद की जुदाई बर्दाश्त नहीं। तो इस चीज़ को फिर मैं गौर की ना, तो मैनू ये थोड़ा जहा मंजर कुरान चो भी नजर आया। हजरत यूसुफ अलैहिस्सलाम भरा लै गए, अंधेरे खूह सट आए, फिर खूह चो कढ़ के ते खोटे सिक्कियां दे भा वेच आए। पर मैं अपने रब दियां करम नवाजियां तो सदके जावां, कदे खोटे सिक्कियां दे भा वकांदा है, कदे अंधेरे खूह विच सटवांदा है, ते कदे खूह चो कढ़ के मिस्र दियां बादशाहियां दे ताज अता फरमा छड़दा है। हुण हज़रत यूसुफ अलैहिस्सलाम मिस्र दे बादशाह बने, ते बाप कोलों पुत्र सी दूर, 11 पुत्र हन, पर एक विचों दूर है। ते पुत्र की जुदाई विच हजरत याकूब दिने भी रोंदे सन ते रात भी रोंदे सन। पुत्र की जुदाई बर्दाश्त नहीं। पुछ ओनू जिदा को प्यारा निखड़ जावे। ते अल्लाह दे नबी अपने पुत्र की जुदाई भी रोना, रात भी रोना। ते याकूब अलैहिस्सलाम रो के इको गल कर दिया है, आदरदा ए हुन खाली खाने घर विच दखल मकाना, महबूबा नू विद्या करिए ते मुश्किल बच दिया जाना। महबूबा नू विद्या करिए ते मुश्किल बच दिया जाना। यार जिन्हों दे पई प्यारे बिछड़न, ते कौन रोंदे फिर थोड़ा, सोनो का रोग मोहब्बत ते जिसदा नाम भी छोड़ा। बाप का पुत्र बिछड़ गया, बाप दिने भी रोंदा, रात भी रोंदा है। फिर अल्लाह ने यूसुफ अलैहिस्सलाम नु मिस्र दियां बादशाहियां अता कीतियां। इधर कदम मुक गई, गल्ला खत्म हो गया। अल्लाह दे नबी यूसुफ दे परा गल्ला लैण वास्ते जो बाप ने कदम लैण वास्ते मिस्र भेजिया, जो आके यूसुफ अलैहिस्सलाम दे नाल मिले। अज 40 साल गुजर के परावां नू वेखिया, जो सामने आके खड़े हो गए।
اللہ دے نبی یوسف نے براواں نو پہچان لیا تے او آئے نے جڑے تھپڑ بھی مار دے رہے نے جنہ مینوں اندھیرے کھوج بھی سٹیا تے کھوٹے سکیاں دے باہ وچیا تے آ کے یوسف علیہ السلام نو مل پئے اللہ دے نبی یوسف نے برقع پا کے رکھیا اونے جڑے دلے برا سامنے ہے یوسف علیہ السلام فرماندے نے کدھر آئے ہو کہہ لگے قدم لین آئے ہو اللہ دے نبی یوسف فرماندے قدم تے دے دینا اپنا تعارف تے کرو کون ہو کہہ لگے یعقوب نبی دے پتر یوسف علیہ السلام فرماندے نے دسو کنے بھائی ہو وہ کہہ لگے اسی 12 بھائی فرماندے نے دوسرے دو کدھر نے تسی تے 10 آئے ہو کہہ لگے ایک باپ دے کول ایک گواچ گئے جدو گواچے دا نام لیا تے یوسف علیہ السلام نے فرمایا جیڑا گواچ گئے او دا نام کی پناہ کہہ لگی او دا نام یوسف علیہ السلام اللہ دے نبی فرما دے جدو دا گواچ گیا تو سو تواڈے باپ دا خیال پناہ کہہ لگے کی دسیے جدو دا گواچ گئے ساڈا بابا دن بھی روندا ہے بابا رات بھی روندا ہے کدے کدے یوسف دا کرتا لے کے اکھاں تے لا لا کے روندا ہے کدے یوسف دا پلنگ ویکھ ویکھ کے روندا ہے جس جگہ تے جا کے پتر بچھڑے اس درخت تے تھلے کھلو کھلو کے باپ روندا ہے جدو اللہ دے نبی یوسف نے ایڈی گل سنی اکھاں چ اتھرو آ گئے تے پرا کہہ لگے تسی پرا کہہ لگے اسی اپنے باپ دی گل کیتی ہے تسی کیوں روندے ہو یوسف نے سلام فرمایا روواں کیویں نا جس بابے دی گل تسی پہ کر دے ہو یعقوب میرا پیر ہے میں تواڈے باپ دا مرید ہاں تسی میرے کولوں قدم لے جاؤ تے جدوں اپنے باپ کول جاؤ گے جا کے پاپے نو آکھیو برکے والا سلام کہدا برکا پا کے رکھ دیا تے فرمایا جدو جاؤ گے نا تے جا کے آکھیا جے برکے والا کی کہندا سی سلام تے ہن جدو گندم دے دیتی تے بھرا جان لگے نا حضرت یوسف علیہ السلام فرماندے نے چلے ہو جی چلے ہاں دسیا نہیں کہ میں یوسف ہاں فرمایا ہن جدو دوبارہ آؤ گے نا جیڑا ابے کولے نا بنیامین اونوں بھی نال لے آیا جی جنوں باپ کول چھڈ کے آئے ہو اونوں بھی نال لے آئے ہو ہن جدو گندم لے کے آئے آ کے سارا مندر دسیا حضرت یعقوب علیہ السلام نو آپ نے سارا مندر سنیا تے کہن لگے ابا جی وہ گندم دیتی ہے تے نالے برکے والا سلام کہندا سی تے نالے آندا سی دوبارہ آؤ گے نا تے بنیامین نو بولو تے صحیح نال لئی آئے ہون جدو ایک تے سلام آیا تے حضرت یعقوب نو تسلی ہو گئی تے دوجا پیغام آیا کہ بنیامین نو نال لے آئے تے ہون اللہ دے نبی یعقوب نے بحث نہیں کی تھی جان گئے کہ جنہیں بلایا ہے نا وہ کو عام نہیں فرمایا بنیامین نو لے جاؤ ہون کنے چلے 11 جدو دوبارہ چلے نا تے حضرت یعقوب علیہ السلام فرما دینے چلے ہو جی ابا لی چلے ہاں فرمایا جدو مصر جاؤ نا تے 2 بن کے دروازے چو گزرے ہو کٹھے نہ گزرے ہو 2 بن کے گزرے ہو کٹھے نہ گزرے ہو نظر لگ جائے گی ہن بھائی نال چلے گئے بنیامین بھی نال ہے وہ 10 بھرا جدو مصر پہنچے نا تے جدو دروازے چو گزرے لگے تے 2 بن گئے 5 جوڑے بنے تے 10 بھرا بن گئے 2 تے بنیامین پھر کلا رو پے اکھا چو اتھرو آ گئے کون ہے دیوالی دے غلاموں جدو بنیامین رو پے یہ 2 بن کے دروازے چو گزرے اللہ دے نبی یوسف علیہ السلام اندر تشریف فرمانے میرے رب دا پیغام آیا یوسف تو محل چ بیٹھا ہے پرا دروازے تے پیا روندا اللہ دے نبی یوسف علیہ السلام بڑی جلدی دے نال دروازے دے قریب ہے جدوں آ کے ویکھیا بنیامین دروازے تے کھڑا ہو کے رو رہا
تے یوسف علیہ السلام نے برقع پائے قریب آ کے پوچھتے نے رونا کیوں بنیامین کہنے لگا بابا جان نے آکھیا سی دو تو بن کے دروازے چوں گزرے ہو وہ سارے دو تو بن کے گزر گئے میرا یوسف بچھڑ گیا اج کدی میرا بھی پرا ہوندا تے میں بھی پرا دے نال جوڑا بن کے دروازے چوں گزردا اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا میرا نام بھی یوسف ہے مینوں اپنا ویر بنا لے چل میں تیرے نال جوڑا بن کے دروازے چوں گزر جانا وا جدوں بنیامین نے اینی گل سنی آپ بڑا راضی ہوئے پر حضرت یوسف علیہ السلام آگے چل پہ بنیامین پیچھے کھڑے پھر روئی جا رہے تے یوسف علیہ السلام نے فرمایا ہن تے میں تینوں برا بھی بنا لیا دس رونا کیوں تے بنیامین کہنے لگا کیویں نہ رواں بھلا تے اپنے ہی بن دینے بیگانے کدے بھی نہیں بنے اللہ دے نبی یوسف فرماندے نے کہنا کی چاہ رہے عرض کیتی لجپالا جے کدی میرا اپنا یوسف ہوندا مینوں سینے نال لا لیندا جے کدی اپنا یوسف ہوندا میرے نال ہاتھ ملا لیندا جدوں اللہ دے نبی یوسف نے برکے چوں ہاتھ باہر کڈیا بنیامین دے ہاتھ چ ہاتھ پایا خون خولا مار گیا بنیامین دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہتا راہ ایمانداری دے نال دس دے تو آپ یوسف ہے کہ یوسف دی اولاد ہے اللہ دے نبی یوسف فرماندے نے میرا نام یوسف علیہ السلام ہے بنیامین نو سینے لا کے فرماندے دس پاپے دا کی حال ہے بنیامین کہندا ویرا کی دساں جدوں دا تو بچھڑ گئے باپ رو رو کے باپے دیاں اکھاں دی نظر چلی گئی ہے تیری قمیض لے لئی دئی اکھاں تے رکھ کے بڑا روندا آئی جدوں اللہ دے نبی یوسف نے سنیا اکھاں چ اتھرو آئے تے فرماتے بنیامین پریشان نہ آئو جے میری قمیض اکھاں تے رکھ کے رو رو کے باپے دی نظر چلی گئی ہے ہن بھی میری قمیض ہی لے جا کے اکھاں تے لاو گے اکھاں دا نور آ جائے جے قمیض رکھ کے اکھاں تے رو رو کے نظر گئی ہے نا تے ہن بھی قمیض ہی کھڑو نور آئے گا بھی قمیض نال تے بنیامین نو دس دیتا فرماندے نے تیرا یوسف میں ہی ہاں تے بنیامین کہنے کے سونے ہوں 40 سال تھوڑے تے نہیں 40 سال ہو گئے نے ابا جی روندے ہیں جدائی ویچ فرمایا میری قمیض لے جو ہن سن پیو دا پیار اولاد نہ کیسا ہوندا ہے حضرت یعقوب علیہ السلام نہ لیٹے سن اپنے بستر تے جدو قمیض لے کے پتر آ رہے ہیں نا تے اجے شہر چ پہنچے نہیں اجے شہروں باہر سن ہن میرے وال تکیا جی انج کر کے نہ پترا نے پیر رکھیا نہ شہر وچ تے حضرت یعقوب جلدی نہ اٹھ کے بہ گئے تے فرماندے نے مینوں یوسف دی خوشبو پئی آوندی ہے اجے یوسف آپ نہیں آئے یوسف دے جسم نہ لگن والی بولو بولو جسم نہ لگن والی قمیض آئی ہے تے باپ دی آنکھاں نو ٹھنڈک پہنچ گئی تے فرماندے نے مینوں یوسف دی خوشبو پئی آوندی ہے تے جدوں پتر دی قمیض آ کے لگی نا اکھاں نال تے اللہ نے اکھاں دا نور عطا فرما چھڑیا یہ پیار ایسی چیز ہے جڑا باپ اپنی اولاد نہ کر دے اے حضرت یعقوب علیہ السلام نو پوچھو کہ پتر دا بھی چھوڑا باپ کو لو برداشت نہیں ہوگا اسے واسطے بھائی گلی گلی جا کے نگر نگر جا کے پینڈ پینڈ تے شہر شہر جا کے مولوی آقا بھی لوگاں نو دعوت فکر دیتی ہے بنا باپ نہ مل دیا راوانے تے ہندے ویر ویران دیا باوانے بنا باپ نہ مل دیا راوانے تے ہندے ویر ویران دیا باوانے
محمد رسول اللہ تو صاحبو جنہ دے ماں پہ زندہ نے اپنی اماں دا بھی ادب کرو اپنے باپ دا بھی ادب کرو جدے ماں باپ راضی نے وہ دے تے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے تے جنہ دے دنیا تو چلے گئے کوشش کریا کرو جمعے دے جمعے اپنے والدین دیاں قبراں تے جایا کرو اوتھے جا کے قرآن پڑھو گے تے فائدہ اے ملے گا اللہ اونا دے بھی درجے بلند کرے گا تے تو آڈے بھی پورے ہفتے دے گناہ اللہ معاف فرما چھڑے گا میں دعا کرنا جنہ دے اصال ثواب دی بزن اسی سارے اکٹھے ہوئے مل کے بیٹھے اللہ کریم اونا دی کامل بخشش فرمائے اور جیڑے احباب جتنے قدم چل کے آئے ہو اللہ کریم ساریاں نو قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی الا باللہ العلی العظیم